دم کر دیو انہاں دے اندر برکت آ جائے انہاں دے اوتے ہاتھ لا دیو انہاں دے اندر برکت آ جائے حضرت ابو ہریرہ کہندے نے کہ میں تھالی جدوں حضور نو پیش کیتی ہے میرے کریم لجپال نبی نے او تھالی لا کے انہاں دے ہاتھ پھیریا پھیر کے فرمایا ابو ہریرہ اللہ شرط انو کبھی زندگی دے اندر کھولی نا انو اونڈلی نا جدوں تک دل کر دے دے اندر کھجوراں کڈ کے کھائی جائے کبھی کو کبھی نہیں سبحان اللہ حضرت ابو ہریرہ کہندے نے میں او تھالی لا کے گھر دے اندر آ کے رکھی ہے ہر روز میں کھجوراں کڈ کے کھانا لیکن کھجوراں ختم نہیں ہوندیاں حضور دی حیات طیبہ دے اندر بھی کھجوراں کھاندا رہیا لیکن ختم نہیں ہوئیاں پھر حضرت ابو بکر پاک دا دور آیا کہندے نے میں کھجوراں کھاندا رہیا کھجوراں ختم نہ ہوئیاں پھر حضرت عمر فاروق دا دور آیا میں کھجوراں کھاندا رہیا کھجوراں ختم نہ ہوئیاں او کھجوراں کدے ختم ہو سکدیاں سن جنہاں دی تھالی ہاتھ محمد دے لگے نے حضرت ابو ہریرہ کہندے نے لوگوں پھر حضرت عثمان غنی دا دور آیا جب عثمانی دور آیا وہ باغی جڑے حضرت عثمان غنی نو قتل کرنا چاہندے سن انہاں دے ہاتھ میری تھالی لگ گئی ہے جدوں تھالی لگی ہے تے انہاں نے انہوں اونڈیر دتا ہے میں عرض کیتی ہے اس پیارے صحابی تے دسو کتنا عرصہ کھجوراں کھاندے رہے ہو حضرت ابو ہریرہ کہندے نے لوگوں حضور دے زمانے دے اندر کھادیاں نے حضرت ابو بکر صدیق دے زمانے دے اندر کھادیاں نے حضرت عمر پاک دے زمانے دے اندر کھادیاں نے حضرت عثمان غنی دے زمانے دے اندر کھادیاں نے مارس کیتی ہے پیارے صحابی کتنا عرصہ کھادیاں جے حضرت ابو ہریرہ کہندے نے لوگوں 2-4-10 سال دی نہیں گل جنن ہاتھ میرے محمد دے لگے نے ابو ہریرہ 20 سال تک کھجوراں کھادیاں سبحان اللہ 20 سال تک کھجوراں